سارے صحابہ پہلے آنکھ دے، سارے صحابہ پہلے آنکھ دے، ثانی کیڑا سرکار دا، ثانی کیڑا سرکار دا، اللہ دی سوچانا نالو سونا ہے، اللہ دی سوچانا نالو سونا ہے، سونا ہے چہرہ سرکار دا، سونا ہے چہرہ سرکار دا۔ اور اللہ سارے مدینے لے جاوے اور شہر کے لکھ دے کہ کعبے وچ جانا ہے تے حجاں ہون تیریاں، کعبے وچ جانا ہے تے حجاں ہون تیریاں، تے آقا دے طواف لئی کعبہ لوے پھیریاں، کعبہ بھی آکھدا اے میرا تے، کعبہ بھی آکھدا اے میرا تے، کعبہ ہے روزہ سرکار دا، کعبہ ہے روزہ سرکار دا، اور جڑے او دقت مدین خاک ہو گئے نے، جوڑیاں نو چوم کے دے پاک ہو گئے نے، تر گئے نا جڑے تابشے، تر گئے نا جڑے تابشے، ملے آئے بوا سرکار دا، ملے آئے بوا سرکار دا۔ آخر تے ایک شعر شان صحابہ دا، ہاں سونے یار دی تو یاد مناویں تے راضی سرکار ہونگے، سونے یار دی تو یاد مناویں تے راضی سرکار ہونگے، ابو بکر دا نوکار سجاویں، ابو بکر دا نوکار سجاویں تے راضی سرکار ہونگے۔ جناب صدیق اکبر دا کیڑا کڑے نوکر بیٹا در ہاتھ بلند کر کے بولے سبحان اللہ، ابو بکر دا نوکر سجاویں تے راضی سرکار ہونگے، اور ابو بکر صدیق دیا رسالے او تے پڑے بندے دیا فیصالے، او کدی ساڈے جیاں مفتی بلاویں تے راضی سرکار ہونگے، کدی ساڈے جیاں مفتی بلاویں تے راضی سرکار ہونگے۔